اللہ دین رضیتا بما قسمتہ لکا، جڑا میں تیرے واسطے رزق دا حصہ بنا کے رکھے اگر تو اس تے راضی رہا تو ہو سی کیا ارحتا قلبک و بدنک، تیرے دل کو سکون دے ساں، تیرے بدن کو سلامتی دے ساں۔ وَكُنْتَ عِنْدِي مَحْمُودًا، تو میں اللہ دے کاغذ ہیں جو اچھا آدمی ہو سے، قابل تعریف ہو سے۔ وَإِنْ أَنْتَ لَمْ تَرْضَى بِمَا قَسَّمْتُهُ لَكَ، جڑا تیرا حصہ میں اللہ بنا کے رکھے اگر تو اس تے راضی نہ ہویا تے الٹے سدھے ہاتھ مارے تے فراڈ تے چوریاں تے چکاریاں دھوکے تے دو نمبریاں تے ناپ تولے چ کمی تے فضولیات تے چکر جو پہ گیا، اللہ فرمیندے وقت میری گل یاد رکھیں، لَأُسَلِّطَنَّ عَلَيْكَ الدُّنْيَا، تیرے ہوتے دنیا کو ایہو جیاں مسلط کرے سا، ترکزو فیہا رکز الوحوش فی البریہ، تو وہ تو سے جیویں ودا بھجدہ اسے جیویں درندے صحراویں چ وات پٹ کے بھجدے ودے ہوندے۔